ذرا بلند آواز سے ذرا تاجدار ختم نبوت نبیاں دی منصب داریاں نبیاں دی منصب داریاں نبیاں دی منصب داریاں محمد اتے صلی اللہ نبیاں دی منصب داریاں نبیاں دی منصب داریاں محمد اتے محمد اتے محمد اتے ہن مک گئیاں نبیاں دی منصب داریاں نبیاں دی منصب داریاں صفتاں سبھی معیاریاں صفتاں سبھی معیاریاں محمد اتے ہن مک گئیاں نبیاں دی منصب داریاں آن تو لے کے جا بڑھتائی امت خاطر روئے سائی آن تو لے کے جا بڑھتائی امت خاطر روئے سائی امت خاطر روئے سائی امت خاطر روئے سائی کہ دنیا دی سب غمخاریاں دنیا دی سب غمخاریاں محمد اتے ہن مک گئیاں عرشاں دی مہمانداریاں نبیاں دی منصب داریاں سدرات جبریل بھی آکھیں کس دی مجال کے پار جو جائے سدرات جبریل بھی آکھیں کس دی مجال کے پار جو جائے کس دی مجال کے پار جو جائے عرشاں دی مہمانداریاں عرشاں دی مہمانداریاں ذرا ہاتھ اٹھا دے مل کے ذرا محمد اتے محمد اتے محمد اتے محمد اتے میں دیکھ رہا ہوں نوجوانوں سے زیادہ میرے بزرگوں کا ذوق ہے اللہ ان کا سایہ ہمارے سروں پہ قائم رکھے مل کے ذرا محمد اتے ہن مک گئیاں صفتاں سبھی معیاریاں صفتاں سبھی معیاریاں اور انگل گمانا چن نو ہلانا پتھراں پتھر بول پڑے اگر آج آپ اس شعر پہ چپ رہے تو بڑا افسوس ہوگا توجہ کیجئے گا پتھر نو انگل گمانا چن نو ہلانا پتھرانو بھی کلمے پڑھانا کلمے پڑھانا کلمے پڑھانا ساری ادا وہاں پیاریاں ساری ادا وہاں پیاریاں محمد اتے وہ پیچھے والے حضرات بھی ذرا مل کے ذرا محمد اتے
شادی میں